اچھا حنظلہ، تسی میری گل دا جواب دینا جے۔ ایہہ تے حدیث پاک واضح وے، جیویں رمضان شریف دا چند دکھائی دیندا، شیطان نوں بند کر دتا جاندا اے، تے کیا برائیاں ختم ہو جاندیاں؟ بولو تو سہی یار، ہن برائیاں کیوں ہوندیاں نیں؟ ایہہ تے مننے آں برائیاں گھٹ جاندیاں نیں، لیکن بالکل ختم، ایہہ ختم کیوں نہیں ہوندیاں؟ چلو ایہدی وی وجہ دس دیاں۔ ایہہ ساڈے سر تے پکھا وے نا، ایہنوں بجلی چلاندی اے۔ پکھا فل سپیڈ تے چلدا پیا وے، پچھوں بٹن بند کر دیو، پکھا فوراً رک جائے گا؟ ہن جیہڑا پکھا گھم رہیا اے، کیوں، کون گھما رہیا وے؟ بھئی پکھے نوں بجلی چلاندی اے نا، بجلی پچھوں بند کر دتی، ہن کیوں گھمدا پیا وے؟ ہن کیہڑی چیز اے گھما رہی اے؟ تسی ایہی کہوو کہ حافظ صاحب، ایہہ بجلی نے جیہڑا دھکا لایا نا، ایہہ ایہنوں گھما رہیا وے۔ بجلی تے نہیں رہی، لیکن اوہدا دھکا کم کردا پیا وے۔ تے اگر تسی چاہندے جے کہ ایہہ پکھا جلدی بند ہو جاوے، فیر بتی آ رہی اے، پکھا فل سپیڈ تے چلدا پیا وے، ایہدے اندر ریگولیٹر لا کے سپیڈ گھٹ کر دیو۔ جو گھٹ کردے جاؤ گے، گھٹ کردے جاؤ، بالکل سلو تے آ جائے گا نا، جیویں بتی جائے گی، دو چار چکر کھا کے رک جائے گا۔ اوہ فرمایا، شعبان چ توں ریگولیٹر لا لے، گناہ گھٹ کرنے شروع کر دے، اور گناہ گھٹا لے، اور جدوں توں گناہ سلو سپیڈ تے آ جائے گا، جیویں شیطان بند ہوئے گا، اک دو چکر کھا کے توں سدھے رستے تے پا جائے گا، جنت حاصل کرنا تیرے واسطے آسان ہو جائے گی۔